الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون. وإن لك لأجرا غير ممنون. وإنك لعلى خلق عظيم. قال الله تبارك وتعالى في مقام آخر: النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر. انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام
آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولے کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے شانو نماز مغرب ادا کر کے اپنے پاک اور برکت والے گھر دے اندر جمع فرمایا ہے اللہ کو دعائے اللہ ساڈا ساریاں دا ایتھے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ کل قیامت والے دن اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما آواز بریک کرو بیس کٹ کر دو ایکو بھی تھوڑی کٹ کر دو اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے اونا محترم بھائیاں دا جنہ دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے اس جلسے دی انتظامیہ اس مسجد دی انتظامیہ آپ احباب اور پردے چ بیٹھن والیاں میریاں ماواں بھیناں اللہ کریم تمام دا آنا تمام دی محنت اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ کل قیامت والے دن نبی پاک دے ہتھوں حوضے کو سردہ پانی نصیب فرما دے میرے تو پہلے اس مسجد دے خطیب حضرت مولانا قاری محمد ثناء اللہ محمدی صاحب آپ احباب دے سامنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں برکتاں بیان فرما رہے سن اسٹیج تے تسی زیارت فرما رہے ہو خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد عباس شیخپری حافظہ اللہ تعالی متعنا اللہ بطول حیاتی اللہ کو دعائے اللہ علماء دا بیان کرنا ساڈا سننا اپنی بارگاہ اندر قبول کر کے اللہ سانو انج دا بنا دے اسی تینوں پسند آ جائیے ربیع الاول دا پاک مہینے اس مہینے دے اندر نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت پاک ہے اور ایسے مہینے دے اندر آپ دی وفات پاک ہے اوہ پتر وہ تے پیچھے چلے جاؤ کھیڑنا تے پیچھے چلے جاؤ تسی تھوڑا تھوڑا اگے تشریف لے آؤ جدوں جواناں نے اگے نہیں بہنا پھر بالاں ہی اگے بہنا ہے جواناں نو ڈر لگدا ہے بابیاں نو ڈر لگدا ہے مولوی کو ہاں ٹھیک اگے تشریف لے آؤ جڑے اللہ واسطے آئے ہو آ جاؤ اگے ویسے بھابیاں نو تنگ کرنا نہیں چاہیے کیونکہ اگے ہی تنگ ہوندے نے اگے آ جاؤ آ جاؤ آ جاؤ ڈبہ تھوڑا ادھر میرا مختصر میں انشاءاللہ بس اس تھوڑے جے وقت اندر کوشش کرانگا قرآن و حدیث دی روشنی آپ احباب دے سینے آنو منور کرن دی اللہ کو دعا کر دیو اے ٹھیک جیت اللہ کریم مینو قرآن و حدیث دے مطابق حق سچ بیان کر کے عمل کرن دی سانو توفیق عطا فرما دے قرآن پاک دی ایک آیت مبارکہ پڑھ کے لوکانو گمراہ کرن دی کوشش کیتی جاندی کہ اللہ فرما دے نے
جدوں اللہ تواڈے تے فضل کرے تے تسی خوشی مناؤ. کل بفضل اللہ، کل کہہ دیجئے جدوں تواڈے تے اللہ دا فضل ہوئے، رحمت ہوئے تے تسی خوشی مناؤ. اس آیت پاک نو سب تو زیادہ سمجھن والے اللہ دے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. آپا اللہ دے نبی دی بارگاہ اندر سوال کرنے ہاں، اللہ دے نبی اس آیت دا مفہوم کیے؟ کیونکہ لوکی تے سانو کہیں دینے اس آیت تو مراد ٹھول والی خوشی ہے، بھنگڑے والی خوشی ہے، نچن والی خوشی ہے، جھنڈیاں لان والی خوشی ہے، بازار سجان والی خوشی ہے، عورتاں نو بے پردہ کر کے پہاڑیاں وکھان والی خوشی ہے. نبی پاک دا نام خود کیک تے لکھ کے چھری چلان والی خوشی ہے. نبی دا نام آپ دی جوتی دے اندر لکھ کے آپ دی بے ادبی کرنا سانو تے مولوی آندے نے اے خوشی ہے. اللہ دے نبی قرآن تواڈے تے نازل ہویا ہے، تسی دسو اس خوشی تو مراد کیا ہے؟ نبی پاک دے آن دی جنوں خوشی نہیں او دنیا دا گندا ترین آدمی ملعون لعنت دا مستحق بدبخت دی دنیا بھی برباد ہے، ان دی آخرت بھی برباد ہے جنوں نبی دے آن دی خوشی. ہن اللہ دے نبی نو اپنے آن دی خوشی ہے کہ نہیں؟ او بولو، جنوں اللہ نے زبان دیتی محبت نہ بولو ہے کہ نہیں؟ بزرگانو چھٹیے، باقی تسی میرے نال بولنا ہے. اللہ دے نبی تسی اپنی ولادت دی خوشی کیویں منائیے تے کدوں کدوں منائیے؟ سال بعد ہی تانوں چاہ چڑھدا سی نام نہاد عاشقاں منگوں؟ اللہ دا نبی کہندا ہے نہیں ہوئے میرے امتیو، میں اپنی ولادت دی خوشی ہر ہفتے منائیے. اللہ دے نبی کیویں منائیے؟ فرمایا پیر والے دن، سوار والے دن اللہ نے مینوں پیدا کیتے، میں سوار دا روزہ رکھ کے اللہ دا شکر ادا کر کے خوشی منانا. کہو سبحان اللہ. سال بعد اچھی بولو، سال بعد مہینے چ گھٹ تو گھٹ 4 دفعہ نبی دی ولادت دی خوشی. سال اندر گھٹ تو گھٹ 50 دفعہ نبی دی ولادت دی خوشی. اہل حدیثاں دے کسے مدرسے اندر چلے جاؤ تو انہوں ہر سوار والے دن استاد دا اور طالب علم خوشی مناندے نظر آنگے روزہ رکھن دی صورت اندر. نبی دی ولادت دی خوشی منائی ابو بکر نے سوار دا روزہ رکھ کے، عمر نے سوار دا روزہ رکھ کے، عثمان نے سوار دا روزہ رکھ کے، سیدنا علی نے سوار دا روزہ رکھ کے. ہن جڑا آپ دے طریقے تو ہٹ کے خوشی مناوے میرے مصطفیٰ فرماندے نے ان دا عمل مردود ہے، کیونکہ اس عمل تے آمینہ دے لال دی مور. سارے بولو مور. عمل جڈا مردی سونا ہوئے اگر مدینے والے دی مور کوئی نہیں، اللہ دی بارگاہ اندر اس عمل دا رائی دے دانے برابر جنہ بھی مول. سانو بھی خوشی ہے نبی پاک دے آن دی. سیرت ساقی کوثر صلی اللہ علیہ وسلم. صحابہ ربیع الاول دا مہینہ کیویں گزار دے؟ صحابہ تو بعد تابی، تابعین تو بعد تبا تابی، محدثین. اللہ اکبر اللہ. حضرت امام بخاری، حضرت امام مسلم، حضرت امام ترمذی،
حضرت امام داؤد، 4 وڈے امام، امام شافعی، مالک، ابو حنیفہ، امام محمد رحمت اللہ علیہ، انہاں تو ثابت کیجئے جیڑی نام نہاد خوشی اسی منانے ہیں، نہیں کدی بھی نہیں ثابت ہو سکتا۔ چلو او جڑے بابے دے نا تے ہر مہینے ٹھڈ بھرنے آ، اس 11ویں والے بابے کو ثابت کر دیو۔ پیر عبد القادر جیلانی نو اپنے نبی نال پیار ہے سی یا نہیں سی ہے؟ جندہ ایمان سجا چوکے دسو ہے سی یا نہیں سی ہے سی؟ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ تو جلوس نکالنا، چنڈیاں لگانا، قسم قسم دیاں بدتاں، جدوں دا چینہ دا بارڈر کھلا ہے نا ماشاءاللہ، ہر سال کوئی نہ کوئی نوائی کٹا کھل جاندہ ہے۔ اللہ سانو اونج پیار کرن دی توفیق عطا فرما جی میں صحابہ نے تیرے محبوب نال پیار کیتے، کہو آمین۔ سیرت ساقی کوثر، کل قیامت دا دن ہوئے گا، 50,000 سال دا دن، عورتاں بھی ننگیاں، مرد بھی ننگے، سورج زمین دے بالکل قریب آ جائے گا۔ آمینہ دے لال فرماندے نے لوکی پانی نو ترسن گے، پر اللہ میں محمد نو حوض کوثر دا مالک بنا دے گا۔ صلی اللہ دے نبی حوض کوثر کیے، فرمایا جنت دے اندروں آن والی ایک نہر، ایسا پانی جندہ رنگ دودھ نالوں چٹا، جندہ ذائقہ شہد نالوں مٹھا، برف نالوں ٹھنڈا، جڑا ایک وری پی لے گا انہوں 50,000 سال دوبارہ پیاس۔ اللہ دے نبی پانی پلانا کے میں فرمایا سونے چاندی دے برتن، کچھ خوش نصیب انج دے ہونگے جنہاں نو اللہ دا محبوب اپنے ہتھاں نال پر پر کے پانی پلائے گا۔ کہو سبحان اللہ، نہیں بول دے کہو سبحان اللہ۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار درہ غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نہ عقیدت رکھنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن میرے مصطفیٰ علیہ السلام دی شان پاک نو بیان کر رہے، میں کوشش کرنی ہے اللہ دے نبی پاک دی سیرت دے اندروں آپ علیہ السلام دا اللہ اکبر اللہ اپنیاں بیویاں دے نال رویہ، میرے نبی علیہ السلام دا اپنے گھر دے اندر اخلاق، میرے نبی کریم دا اپنیاں بیویاں دے نال اخلاق، یعنی سیرت مصطفیٰ دا ایک پہلو، میرے نبی علیہ السلام بطور خاوند اللہ دے نبی علیہ السلام اللہ اکبر اللہ رب کائنات نے میرے نبی نو ہر لحاظ نہ لالا بنائے۔ اللہ کریم نے دنیا کائنات اندر جتنے بھی نبی بھیجے نے اللہ نے میرے نبی پاک ورگا نبی کوئی نہیں بنایا۔ اللہ کریم نے جتنے بھی بشر بھیجے نے اللہ نے دنیا دے اندر میرے نبی جیسا کوئی بشر نہیں بنایا۔ اللہ کریم نے اللہ جتنے بھی منصف بھیجے نے اللہ نے میرے نبی جیسا منصف کوئی نہیں بنایا۔ اللہ نے جننے بھی حسین بھیجے نے میرے نبی جیسا اللہ نے حسین نہیں بنایا۔ اللہ نے جننے بھی ذہین بھیجے نے میرے نبی جیسا اللہ نے ذہین نہیں بنایا۔ اللہ نے جننے بھی عالم بھیجے نے میرے نبی جیسا اللہ نے کسے نو عالم نہیں بنایا۔ اللہ نے جنیاں بھی کتاباں نازل کی تیاں میرے نبی جیسی کسے نو کتاب نازل نہیں کی تھی۔ اللہ نے جتنیاں بھی عورتاں دنیا پہ نازل بھیجیاں نے دنیا پہ پیدا فرمائیاں نے میرے نبی پاک دیاں بیویاں جیسیاں اللہ نے کسے غور نو عورتاں عطا نہیں کی تیاں۔ آئیے ذرا غور کیجئے اللہ دے نبی علیہ السلام دی زندگی نو پڑھئے، آپ دی
سیرت پاک نو ویکھیے میرے نبی ورگا باپ کوئی نہیں میرے نبی ورگا بیٹا کوئی نہیں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم ورگا پتیجا کوئی نہیں میرے نبی ورگا پوتا کوئی نہیں میرے نبی ورگا دوتا کوئی نہیں ہر لحاظ نال اللہ نے میرے نبی نو آئیڈیل بنایا نمونہ بنایا اللہ کریم فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اوے لوگو میرے نبی کریم صلی اللہ سارے پڑھو صلی اللہ جنہیں درود نہیں پڑھنا اتھے بین دا فائدہ کوئی نہیں اللہ دے نبی کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب کائنات نے ہر لحاظ نالی اللہ بنایا ہے میں بطور خامد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شخصیت آپ دے سامنے رکھنی ہے کیونکہ کل میں جلسے تے اعلان کر بیٹھا ماں کہ سیرت عائشہ تے بیان ہوئے گا اشتہار تے موضوع لکھے ہے سیرت ساقی کوثر انشاءاللہ دوویں موضوع کٹھے کر کے بیان کرنے نے توجہ کرے ہو اللہ دے نبی پاک علیہ السلام بطور خاوند رب کائنات نے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو کتنے اعلیٰ اخلاق دا مالک بنایا ہے کتنے چنگے اخلاق دا مالک بنایا ہے لوکی تے گلاں کر دینے مولوی صاحب دی زبان بڑی مٹھی ہے مولوی صاحب بڑے پیار نال بول دینے مولوی صاحب دی زبان اندروں کدی میں سخت جملہ نہیں سنیا اور مسلمانوں مزہ تے اودوں آندے جدوں گھر والے تعریف کرن جدوں تیری ماں تعریف کرے جدوں تیریاں بہناں تعریف کرن جدوں تیری اپنی بیوی تیری تعریف کرے کدی میں اپنے خاوند دی زبان اندروں کدی سخت جملہ نہیں سنیا کدی گالی نہیں سنی میرے خاوند دے اخلاق ورگا کسے دا اخلاق کوئی نہیں آئیے ذرا غور کیجئے اوے لوگو میرے نبی دی اخلاق دیاں گوائیاں مکے دے چودھری دین دینے مکے دے مشرک دین دینے مدینے دے یہودی دین دینے میرے نبی کریم دے دشمن میرے نبی دے اخلاق دیاں گوائیاں دین دینے اللہ اکبر اللہ اپنے بھی نبی پاک دے اخلاق دیاں گوائیاں دین دینے بیگانے بھی نبی پاک دے اخلاق دیاں گوائیاں دین دینے پر مسلمانوں میرے نبی فرماندے نے خیرکم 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 لی آہلی تو آڈے وچوں بہترے ہو بندہ جڑا اپنے کاروانیاں نال بہترے او مسلمانوں اسی باہر بڑا مٹھا بولنے ہاں بڑا نرم بولنے ہاں بڑا چنگا بولنے ہاں بڑا تیما بولنے ہاں لیکن جدوں گھر دے اندر چلے جانے ہاں ماں نال بھی بے ادبی کرنے ہاں بہناں نال بھی بے ادبی کرنے ہاں باپ نال بھی بے ادبی کرنے ہاں اپنی بیوی دے نال بھی بد زبانی کرنے ہاں ہائے اللہ میں قربان جاواں مسلمانوں جس سیرت ساقی کوثر کانفرنس دے اندر تسی آئے ہو جس ساقی کوثر صلی اللہ علیہ وسلم دی سیرت تسی سنن واسطے آئے ہو اللہ دی قسم ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو رب کائنات نے ہر لحاظ نال لالا بنایا اماں جی خدیجہ تیری تے میری ماں اچھی بولو تیری تے میری نہیں بول دے تیری تے میری ماں سیدہ خدیجہ النبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم اماں جی خدیجہ اجے میرے نبی علیہ السلام نو نبوت نہیں ملی میرے نبی پاک دے نکاح دے اندر آ گئیاں اوے لوگو اللہ دے نبی غارِ ہیرا اندر چلے جان دینے اماں جی خدیجہ میرے نبی پاک علیہ السلام دے مگر روٹی لے کے جاندیاں نے غارِ ہیرا چنگے پڑے زبان نو پتہ لگ جاندے جدوں غارِ ہیرا تے چڑھ دے پر اماں جی خدیجہ عورت ہون دے باوجود بھی میرے نبی نو کھانا دین جاندیاں نے میرے نبی نو پانی دین جاندیاں نے میرے نبی دا حال چال پوچھن جاندیاں نے
او مسلمانوں میرے نبی تے پہلی وحی دا نزول ہویا، میرے نبی دی اخلاق دی گواہی، میرے نبی دی اللہ پہلی وحی دا آغاز حضرت جبریل علیہ السلام آئے، میرے نبی پاک نو آکے جفا ماریا، اللہ دے نبی علیہ السلام نو کہندے نے اقرا سونیا پڑھو، میرے نبی فرماندے نے میں پڑھیا ہویا کوئی نہیں، اقرا سونیا پڑھو، میرے نبی فرماندے نے میں پڑھیا ہویا کوئی نہیں، تیجی وری جبریل فرماندے نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم۔ او مسلمانوں میرے نبی تے پہلی وحی دا نزول ہوئے، اللہ دے نبی ڈر جاندے نے، پریشان ہو جاندے نے، اللہ دے نبی پاک نو بخار چڑھ جاندے، اللہ دے نبی جلدی دے نال اماں جی خدیجہ دے گھر مبارک اندر آئے، آکے آندے نے خدیجہ سونیا حکم ہوئے میرے تے چادر دے دیو، میرے تے کمبل دے دیو، مینو لگ دے میں نہیں بچنا، مینو لگ دے میں نہیں بچنا۔ اماں جی خدیجہ کی کہیں آندیاں نے سونیا تیرے ورگے اعلیٰ خلاق والے بندے نو، تیرے ورگے اعلیٰ کردار والے بندے نو، تیرے ورگے اللہ اکبر اللہ نرم گو بندے نو اللہ کدی ضائع نہیں کرے گا، اللہ کدی ضائع نہیں کرے گا۔ میرے نبی دے گھر دے اندروں آپ دے اخلاق دیاں گواہیاں، اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ نبی محترم ایکو تھوڑی جی کٹا دیو، ایکو تھوڑی جی کٹا دیو ممدی صاحب، آخری وری بس ایکو تھوڑی کٹا دیو، اللہ تو آنے جزائے خیر دے، باقی سارا کچھ ٹھیک ہے، اللہ تو آڑے سپیکر نو سلامت رکھے، نا آمین کیوں، اللہ سلامت رکھے، میں سے اللہ سپیکر سلامت رکھیں، تے سارے آوابیاں نو انجدہ سپیکر لان دی توفیق عطا فرمائے۔ اللہ نہیں جی ماشاءاللہ حافظ صاحب دا سپیکر اندر نال بھی چنگا ہے۔ اللہ اکبر میرے نبی دا اخلاق، اوہ سارے نبیوں کے دے بڑے ہیں، اوہ میرے آقا کمر سب جدا ہے، وہ امام صفِ انبیاء ہے، اور ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں، ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، ہم نے رب کے قرآن میں پڑھا ہے، وہ صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ کیوں جی میرے نبی دی ذات، میرے نبی دی ذات اللہ تو بعد سب نالوں اللہ ذات آمینہ دے لال دی، تے آمینہ دے لال تو اچھی ذات تے صرف جنہوں اللہ نے زبان دیتی اپنے سونے دی شان بیان کرو، صرف نہیں بول دے سجا چوک کے بولو میرے نبی تو اچھی ذات ہے صرف اللہ۔ کروں گواہیاں کروں میرے نبی دی اخلاق دیاں، اللہ اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا گواہیاں دے رہیاں نے، سونیاں تیرے ورگا اخلاق، اللہ اکبر اللہ تیرے ورگا کردار سونیاں مکے اندر کسے کو نہیں، اللہ تینوں ضائع کرے گا، اے نبوت تو پہلے دیاں گلاں
تے نبوت تو بعد اللہ فرمانے نے ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ او مسلمانوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خلاق پاک اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا، اللہ اکبر، اللہ سیرت ساکی کوثر بطور خاوند، اللہ دے نبی بطور خاوند، اللہ کریم نے میرے نبی نو کتنا اچھا خاوند بنائے، کتنا اعلیٰ خاوند بنائے، کتنے اعلیٰ خلاق والا خاوند بنائے۔ آمینہ دلال دی پیاری بیوی سیدہ عائشہ فرماندیاں نے میرے نبی پاک میرے نا بڑا لاڈ کیتا کر دے، بڑا پیار کیتا کر دے، بڑی محبت کیتا کر دے۔ اللہ دے نبی پیار دے نال مینوں حمیرہ کہہ کے بلایا کر دے، حمیرہ کہہ کے بلایا کر دے۔ ایک دن میرے سر دے اندر درد ہو رہی ہے، اما جی فرماندیاں نے میں اپنے سر مبارک نو روبٹے دے نال بنیا ہوئے، اللہ دے نبی علیہ السلام آئے، حضرت عائشہ نال مزاق کر دینے، پیار کر دینے، آکے آندے نہیں عائشہ اگر تو میرے ہوندیاں مر گئی میں تینوں غسل دیواں گا، تینوں کفن دیواں گا، تیرا جنازہ آپ پڑھاں گا۔ اما جی عائشہ مسکرا کے آندیاں نے سونیا تسی تے چاندے ہو میں مر جاواں، میری جگہ تے کوئی اور آ جاوے۔ میرے نبی علیہ السلام مسکرائے، عائشہ نو اپنے سینے نہ لایا، پوچھن والے پوچھ دینے سونیا اللہ دی زمین تے اس کائنات اندر سب نالوں بہتا پیار کندے نال کر دے ہو؟ اللہ دے نبی فرمان دینے اپنی بیوی عائشہ نال اچھی بولو کندے نال، جنہ دی ماں بولو کندے نال، نہیں بول دے جنہوں اللہ نے زبان دیتی ہے بولو کندے نال، عائشہ نال، عائشہ نال، عائشہ نال۔ اللہ دے نبی میں مردان دے اندروں پوچھے، میرے نبی فرمان دینے لوگو عائشہ دے باپ ابو بکر نال، عائشہ دے باپ ابو بکر نال، میرے نبی نے عائشہ دی نسبت نو ٹوٹن نہیں دیتا۔ اللہ دے نبی دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، اللہ دے نبی علیہ السلام دیاں باقی بیویاں میرے نبی پاک دی بیٹی فاطمہ دے کول آئیاں، آکے آندیاں نی بیٹی فاطمہ اللہ دے نبی ساڑھے نال بھی بڑا پیار کر دینے، پر جنج دا پیار اللہ دے نبی عائشہ نال کر دینے، انج دا پیار ساڑھے نال نہیں کر دے۔ ساڑھا غلامہ لے کے نبی پاک کول جا، ہماں جی فاطمہ نبی پاک کول آئیاں، آکے آندیاں نے سونیا اللہ غلامہ لے کے آئیاں، جنہ پیار تسی عائشہ نال کر دے ہو اتنا پیار باقی بیویاں نال نہیں۔ میرے نبی فرمان دینے نی بیٹی فاطمہ جندے نال تیرا بابا پیار کرے کیا تو اندے نال پیار نہیں کریں گی؟ سیدہ فاطمہ فرمان دیاں نے میں تے اگے ہی بڑا پیار کرنی ہاں، اگے ہی بڑی محبت کرنی ہاں۔ اما جی عائشہ رضی اللہ نہیں پڑھے یا رضی اللہ تعالیٰ عنہ دے نال میرے نبی پاک دے اس جملے تو بعد میرا پیار ود گیا، پیار دوبالا ہو گیا۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی اپنی بیوی نال کنا پیار کر دینے، صحابہ کرام انتظار کر دینے کس دن میرے نبی دیواری اما جی عائشہ دے گھر اندر ہوئے گی، اسی اپنے نبی نو تحفے دیواں گے، میرا نبی خوش ہوئے گا، کیونکہ اللہ دے نبی اس دن سے زیادہ خوشی کر دینے جس دن اما جی عائشہ دے گھر مبارک اندر ہوون۔ اور مسلمانوں میرا نبی اتنا پیار کر دے، اتنی محبت کر دے، اللہ کو میرے نبی دعا کر رہے نے اللہ سونیا میرے دل نو عائشہ دے بارے ملامت نہ کری، اللہ میرے دل نو عائشہ دے بارے ملامت نہ کری، کیوں میرے دل تے میرا اختیار نہیں، عائشہ نال بہتا پیار کر دے کہ وہ سبحان اللہ، ہائے ہائے عائشہ نال بہتا پیار کر دے اللہ میرے اختیار اندر نہیں۔ میرے نبی فرمان دینی عائشہ
میں موت دیاں سختیاں بھول گیا جدوں مینوں دسیا گیا عائشہ جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی۔ او مسلمانوں میرے نبی بھی پیار کر دینے اپنی بیوی نال تے بیوی عائشہ اپنے خامد نال بھی پیار کر دیاں نے۔ کتنا پیار کر دیاں نے حضرت عائشہ فرما دیاں نے ایک دن میں گھر چرخہ چلا رہی ہاں۔ کی چلا رہی ہاں؟ چرخہ چل دے تے چرخہ چلن دی آواز آندی۔ میرے نبی چار پائی تے بیٹھے ہوئے نے، اللہ دے نبی اپنا جوتا مبارک سلائی کر رہے نے۔ کی کر رہے نے؟ جوتا سلائی کر رہے نے۔ جوتا مبارک اللہ دے نبی دا جوتا ساڑھے سر دا تاج ہے۔ بولو ساڑھے سر دا، جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے ضرور بولے نبی دا نالین ساڑھے سر دا، پر وہ نبی پاک واسطے آپ دا بولو نہیں بول دے وہ آپ دا نبی پاک دے نالین دا نقشہ بنا کے آپ دا نام پاک لکھیا جاندہ ہے وچ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ لکھیا جاندہ ہے۔ پراوو اے نبی پاک نال پیار ہے یا آپ نال دشمنی ہے؟ باپ دی جتی اندر باپ دا نا لکھو، باپ گوارا کرے گا؟ ماں دی جتی، ماں دی جتی، او ماں دی جتی ہے ساڑھے واسطے او ساڑھے سر دا تاج، کیونکہ ماں دی جتی پر ماں دی جتی چ ماں دا نا لکھو گے تے لوکاں نے کہنا ہے اے حلال دا، اے ماں دا گستاخ ہے۔ اوہ انہاں چینہ آلیاں نو تے پتہ ہی نہیں، انہوں نے جڑا ڈیزائن چنگا لگدا ہے وہ بنا کے بھیج دیندے نے جھنڈیاں دا جھنڈیاں دا، سانو تے سارا کچھ پتہ ہے یار، پتہ ہے نا؟ اللہ اکبر اللہ۔ چند دن پہلے میرا بیٹا ہے حسن معاویہ مینوں حافظ جی بار بار کہے ابو جی کیک لے آ کے دیو، مینوں کیک لے آ کے دیو۔ میں انہوں کیک لے آ کے دیتا تے وہ مینوں بیکری والا آندا جی نا لکھ دیئے ہوتے۔ فوراً میرے ذہن چ آیا بھی میں اپنے پتر دا نا لکھواواں گا بعد اندر آپ ہی کٹاں گا، بیٹے دا نام لکھوا کے خود چھری چلاواں گا، کیک بنا کے اتے لکھانے عید میلاد النبی جشن آمد مصطفیٰ میں قربان یا رسول اللہ ہیں جی، پھر اپنے ہتھاں نال چھری چلانے ہیں نا، اوہ نیکی ہے وہ ساڑھے نے نا جی، ہے دے ساڑھے نے جو مردی کری جان مولوی جدر مردی لئی جان انہوں اے ہے ساڑھے نے انشاءاللہ۔ کیوں جی اپنی امانداری نال دسو اے نبی نال پیار ہے یا دشمنی ہے؟ اے کام آپاں کرنا آپ دے نالین اندر آپ دا نام لکھنا، کیک تے مصطفیٰ دا نام لے کے چھری چلانی، جڑا ایک کام کرے گا انہوں پیار نہ روکنا بھی ہے۔ روکو گے انشاءاللہ؟ سجا چوکے اللہ دے گھر چ وعدہ کرو سارے روکو گے نا انشاءاللہ؟ پیار نال محبت نال انہوں کہنا ہے یار نبی دا نالین ساڑھے سر دا تاج ہے پر آپ دی جتی ہے آپ دا نام وچ نہ لکھ، ساڑھا نام لکھ دے یار پر نبی دا نام نہ لکھ، یہ آپ نال پیار نہیں۔ اماں جی عائشہ فرماندیاں نے میرے نبی اپنا جوتا مبارک سی رہے نے، میرے نبی دے ماتھا مبارک تے پسینہ آیا۔ او مسلمانوں اماں جی فرماندیاں نے میرے نبی تے اگے ہی بڑے سونے نے، جدوں نبی پاک دے متھے تے پسینہ آیا آپ دا حسن دوبالا ہو گیا، آپ دے حسن اندر اضافہ ہو گیا۔ ہائے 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 ہائے۔ اماں جی فرماندیاں نے میں چرخہ روک دیتا تے نبی پاک دا چہرہ ویکھن لگ پئیاں، جدوں چرخہ رکن دی آواز آئی ہے میرے نبی علیہ السلام نے ویکھیا چرخہ رک گیا ہے، اللہ دے نبی علیہ السلام ویندے نے آندے نہیں عائشہ
نی کی پئی وینی ہے اللہ دے نبی تسی بڑے سونے لگ رہے ہو اللہ دے نبی تسی بڑے سونے لگ رہے ہو اللہ دے نبی تسی بڑے پیارے لگ رہے ہو میرے نبی علیہ السلام فرماندے نہیں عائشہ کی بنیا کیے تینوں اللہ دے نبی تواڈے متھے تو پسینے دے موتی ٹپک رہے نے تواڈے حسن دے اندر اضافہ ہو گیا میرے سونیا آج او عرب دا شاعر زندہ ہوندا جنہیں اپنی محبوبہ دے بارے اے شیر آنکھے سن اگر میری محبوبہ کسی ایسے کمرے اندر چلی جاوے جتھے اندھیرا ہی ہووے روشنی نہ دی چیز کوئی نہ ہووے میری محبوبہ دے چہرے دی روشنی دی وجہ تو پورے دا پورا کمرہ روشن ہو جائے گا میرے سونیا اگر عربی دا شاعر زندہ ہوندا اپنی محبوبہ کونوں آئے شیر لے کے تواڈے نامے کر دیندا اللہ دے نبی اگر تانوں کسی اندھیرے والے کمرے دی اندر بھیجیا جاوے تواڈے چہرے دی خوبصورتی دی وجہ تو پورے دا پورا کمرہ روشن ہو جائے گا ہائے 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 خوش بختاں نو محبوباں دے دیدار کرائے جاندے نے اوہ اکھیاں دے نیر جدائی وچ ہر وقت بہائے جاندے نے اوہ خوش بختاں نو محبوباں دے دیدار کرائے جاندے نے ایک جھلک جو ویکھی یوسف دی اوہ ہاتھ کٹ لے مصر دی عورتاں نے ایک جھلک جو ویکھی یوسف دی ہاتھ کٹ لے مصر دی عورتاں نے او ایتھے بن ویکھیاں ایتھے بن ڈٹھیاں تیرے نام اتوں ایتھے بن ویکھیاں تیرے نام اتوں لکھاں سر کٹوائے جاندے نے وہ جڑا اپنے نبی تو قربان ہوندہ جذبہ رکھ دے سجا چوکے کو وہ سبحان اللہ ہائے تی اماں جی عائشہ نے تعریف کی تھی یہ نبی پاک دی تے اللہ دے نبی اگوں خاموش نہیں رہے آمینہ دلال بطور خامد ہیں جی میرے نبی فرماندے نہیں عائشہ نہیں میرے قریب آ جا پتہ نہیں تینوں میرے چہرے دا دیدار کر کے اتنی لذت آئی ہے کہ نہیں آئی جنی لذت تیرے منہ چو تعریف سن کے مینوں آئی ہے کہو سبحان اللہ آمینہ دلال بطور خامد اللہ دے نبی علیہ السلام جدوں سفر تے جاندے نے اپنیاں بیویاں دے اندر قرآن دازی کر دے نے ایشا نال بوتا پیار اندہ مطلب اے نہیں کہ باقی بیویاں دا حق مار دینے نا انج نہیں شادی کرواؤ 2 کرواؤ 3 کرواؤ 4 کرواؤ پر کل قیامت والے دن انہاں دا حساب بھی دینا پینا ہے اے نہیں پہلی بڑھی ہو گئی ہے دوجی جوان ہے تیوں دی جانی نہ چھڑو انج نہیں جی ہونا پوچھے آ جائے گا لمحے دا حساب اللہ دے نبی قرآن دادی کر دینے اماں جی عائشہ دا نام نکل آیا او مسلمانوں میرے نبی دے نال سفر تے جا رہیاں نے مدنی صاحب بے جو اللہ دا واسطہ جے تو آڈی مہربانی
جدو کام خلاف شریعت کرو پھر انجی ہوں ہے. صحابہ اکرام میرے مصطفیٰ دے قریب ہو کے بیٹھ دے ہیں جی. اکابر صحابہ بڑے بڑے صحابہ میں موڑن ویدیاں پھر گلاں کری جان دیں. انہاں نہیں سمجھنا ہے بچے نے اے تے بچے نے. بڑیاں نو چاہیے دے نا نیڑے ہو کے بہن بیاہ کرو گے انشاءاللہ اگے اگے ہو کے بیٹھیا کرو. جنہ وائز دے بندہ قریب ہو کے بندے رب دی رحمت دے قریب ہو کے بندے. ایمان بنایا کرو. مولوی نے کہڑا تانوں کام کہہ دینا ہوندہ بھی نیڑے بیٹھے ہو جا پانی پھڑ لیا انج نہیں ہوندہ. اللہ دا واسطے اے اپنیاں اے جڑیاں عادات نے سانو بدلنیاں چاہی دیاں نے. اللہ سانو پھر عمل دی بھی توفیق دے گا. اللہ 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 میں قربان جاواں. اماں جی عائشہ میرے نبی دے نال سفر تے جا رہی نے صحابہ اکرام دا قافلہ نال. میرے نبی فرماندے نے بیلیو تسی ذرا آگے چلے جاؤ مینوں تے میری عائشہ نو کلیاں چھاڑ دے وہ کلیاں چھاڑ دے. اللہ دے نبی فرماندے نے عائشہ سواری تو نیچے آ تھوڑا جیا کھیڑ نہ لئیے تھوڑی جی انٹیرمنٹ نہ کر لئیے. عائشہ آپاں ریس نہ لائیے دوڑ لائیے دو میں جانے میاں بی بی کتھے جتھے ویکھن والا صرف اللہ ہوئے. میاں بی بی اوتھے ریس لان اوتھے دوڑ لان جتھے ویکھن والا مطا سویرے کمپنی باغ ریس لگی ہوئے بھی مولوی صاحب کہہ کے سن پوٹی دا ہاتھ پھاڑ کے دوڑ لاؤ. اللہ دے نبی علیہ السلام دوڑے نے. اماں جی عائشہ نال دوڑیاں نے. اماں جی عائشہ آگے لنگ گئیاں نبی علیہ السلام پیچھے رہ گئے. بڑیاں خوش ہوئیاں بڑا خوشی دا اظہار کیتا. میرے نبی عائشہ نو ویکھ کے مسکرا رہے نے. نہیں عائشہ تو جیت گئی ہیں نہیں عائشہ تو اگے لنگ گئی ہیں. اللہ چند سال گزرے نے پھر اللہ دے نبیوں سے مقام تو گزر رہے نے. فرمایا نہیں عائشہ جی سونیا حکم ہوئے. فرمایا جگہ پہچاننی ہے اے اوہی جگہ ہی جتھی اپاں دوڑ لائی سی. عائشہ آج پھر دوڑ لائیے جی سونیا. رب العالمین آسمانہ تو یہ نظارہ ویندے ہونگے نا اپنے محبوب دا تے اپنی صدیقہ عائشہ دا. صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا. نبی کے گھر خدا لایا. مقدر ماں تیرے عائشہ نبی کا ساتھ ہے پایا. نبی کا ساتھ ہے پایا. تیرے بستر پہ اے امی قرآن لاتا تھا. جبریل قرآن لاتا تھا. ہو میرا کا لقب دے کر جی مدنی مسکراتا تھا. ہم مدنی مسکراتا تھا. تو سب امت کی ماں عائشہ تو سب امت کی ماں عائشہ پوری امت کی ماں عائشہ. خدا نے خود یہ فرمایا. جنہ دی مائیں دو میں ہاتھ چوکے کہو سبحان اللہ. سارے نہیں بولے مومن بولو محبت نہ ہاتھ چوکے کہو سبحان اللہ. تو سب امت کی ماں عائشہ نبی نے خود یہ فرمایا. خدا نے خود یہ فرمایا. تو امی آپ اچھی ہے تیرا حجرہ بھی اچھا ہے. تیرا حجرہ بھی
بھی اچھا ہے، تو امی آپ سچی ہے، تیرا بابا بھی سچا ہے، تیرا بابا بھی سچا ہے، یہ سچوں کا گھرانہ ہے، یہ سچوں کا گھرانہ ہے، نبی نے خود یہ فرمایا۔ اور جنہوں صدیق دے کاروانیاں نال پیارے، سجا ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ یہ سچوں کا گھرانہ ہے، نبی نے خود یہ فرمایا، نبی نے خود یہ فرمایا۔ صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا کون لے آیا؟ اور جنہ دی ماں حق چ بولو کون لے آیا؟ او میری ماں نو گانا کڑنا ثواب سمجھ دے، اللہ دی قسمیں اسی ماں دا ذکر کرنا ثواب سمجھنے ہاں۔ حلالی پتر میری ماں دا عائشہ دا نبی نال نکاح کروان والا کون ہے؟ سجا چوکے غیرت نال بولو کون ہے؟ اللہ۔ تے جڑا عائشہ دا گستاخ ہے وہ نبی دا گستاخ ہے، تے جڑا نبی دا گستاخ ہے وہ اللہ دا دوڑ لگ رہی ہے ریس۔ توجہ میری حل کرو، تھکتے نہیں گے؟ او تھکے تے نہیں؟ پکی گل ہے؟ مسیتے بیٹھے ہو سجا چکو ماشاءاللہ، جڑے جڑے تھک گئے ہو اوے چمونے ہو چپ کرو ہے بس کر جا۔ بچیاں نال بہاراں نے اللہ دے نبی فرماندے نے جڑا بچیاں نال پیار نہیں کردا بڑھیاں دا ادب نہیں کردا ساڈے چوں، پر اے پیار نہیں، اے پیار اے بول دے نے سارا دھیان تہاڈا انہاں چ، اے ہلے پتہ نہیں کنی کہ سمجھ انہاں نوں آندی، سارے بے سمجھ بیٹھے نے سمجھ والے نے۔ ریس لگی ہوئی ہے تے اماں جی عائشہ پیچھے رہ گئیاں، دوجی وری اللہ دے نبی اگے لنگ گئے۔ عورت ہے نا عورت کمزور مرد دے مقابلے چ، اماں جی عائشہ دے چہرے تے ناراضگی آ گئی، مسکراہٹ اڑ گئی، خوشی ختم ہو گئی۔ اللہ دے نبی نے جلدی نال عائشہ نو پکڑیا، نہیں عائشہ ناراض کیوں نہیں ہے، پریشان کیوں نہیں ہے، تو ہاری تے نہیں؟ عائشہ پچھلی وری تو اگے لنگ گئی ساں، ایر کی میں اگے لنگ گیا ماں، میچ برابر ہو گیا کہ وہ سبحان اللہ۔ اماں جی اے میاں بیوی دا پیار، میاں بیوی دا پیار، پر اللہ دے فضل نال ساڈے بیبیاں بھی اونجدیاں نے تے بیبے بھی اونجدے ہی نے۔ اللہ دے نبی فرماندے نے میری شریعت سجدہ جائز، اگر میں سجدے دا حکم دیندا تے عورت نو کہندا اپنے خامد نو سجدہ کرے، تے خامد نو بھی چاہیے اپنی بیوی دا پیار محبت اے خیال رکھے، کیوں؟ اللہ دے نا تے حاصل کیتی ہے، اوہ اونج کوئی باپ اپنے جگر دا ٹکڑا لا کے دیندے، اللہ دے نا تے، اللہ دے نا تے۔ اللہ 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 میں قربان جاواں گل دور چلی گئی۔ اللہ دے نبی علیہ السلام دی عائشہ آپ فرماندیاں نے ایک دن میں نبی پاک دے نال سفر تے، اللہ دے نبی میری علی سواری تے بیٹھے ہوئے نے، اونٹنی مبارک تے ڈولی رکھی ہوئی ہے، اللہ دے نبی میرے نال بیٹھے نے، دوسری سواری تے حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی ماں حضرت عمر دی بیٹی بیٹھیاں ہوئیاں نے۔ اللہ دے نبی نے سواریاں روکیاں، آمینہ دے لال قضائے حاجت واسطے چلے گئے۔ میں حضرت حفصہ دے کول آئی، آکے آنی حفصہ ساڑی سواری کمزور ہے تے اسی دو جیاں، اللہ دے نبی تے میں، تیری سواری تگڑی ہے، سنیو تیری سواری تگڑی ہے، انج کر اپا سواری تبدیل کر لئیے۔ اماں جی حفصہ فرمانیاں نے ٹھیک ہے عائشہ تسی ساڑی سواری تے آ جاؤ تے میں تواڈی سواری تے چلی جانی ہوں۔ ہن اللہ دے نبی جیڑی سواری تو اتر کے گئے نے، آپ نے تے اتھے ہی آ کے بہنا ہے نا۔ جدوں آپ نے پردہ مبارک اٹھایا، اندر عائشہ نہیں بیٹھی،
حضرت حفصہ بیٹھیاں نے میرے نبی علیہ السلام اسے ہی سواری اندر بہ گئے کیونکہ بات اخلاقاً درست نہیں اللہ دے نبی ہن حفصہ نو چھاڑ کے چلے جان سواریاں ٹر پیاں اماں جی عائشہ فرماندیاں نے میں رونا شروع کر دیتا اتنا روئیاں نبی پاک دی جدائی میرے کو برداشت نہیں ہوئی ایک جگہ تے جا کے قیام کیتا جتھے قیام کیتا ہے اتھے گھاس بڑی بڑی گھاس اگی ہوئی ہے اماں جی فرماندیاں نے میں اپنی سواری تو اتر کے اپنا پاؤں اس گھاس دی اندر دے دیتا تے اللہ کو بددعاواں کرنیاں اللہ میرے پیر تے کوئی چیز لڑ جاوے میں مر جاواں مینو اے زیادہ بہتر ہے نہ کہ میں نبی تو دور ہواں اماں جی فرماندیاں نے میں اپنی اس غلطی تے اتنا پچھتا رہی ہاں کہ سواری بدلیے تے نبی پاک میرے تو تھوڑا جہا دور ہو گئے نے میں گھاس دے اندر اپنا پاؤں دے کے کہنی اللہ میرے پیر تے کوئی زہریلا جانور لڑ جائے میں مر جاواں نبی پاک دی دوری میرے کو برداشت آخری واقعہ اللہ دے نبی بطور خاوند نبی علیہ السلام سفر تے اماں جی عائشہ اپنی بہن اسما دا ہار مانگ کے لے آئیاں نے اللہ دے نبی علیہ السلام دی بیوی دو حدیثاں دو وری ہار گم ہوئے اماں جی عائشہ دا کنی وری اچھی بولو کنی وری تے اماں عائشہ لبن گئیاں نے اماں عائشہ لبن گئیاں نے نبی علیہ السلام نے دسیا نہیں بھی عائشہ فلانی جگہ دے پہ آئی کیونکہ میرے نبی نو خود پتا اچھی بولو خود پتا اگر آپ نو علم غیب ہوں تے آپ فرماندے عائشہ ہار بھول لائیے تے فلانی جگہ دے پہ آئی جا پھڑ لیا اسی طرح انتظار پہ کرنے ہار گم ہو گیا صحابہ لب رہے نے کون لب رہے نے نماز لیٹ ہو رہی ہے بلکہ نماز دا ٹائم جا رہے ہے ہن جس جگہ تے قیام کیتا ہے اتھے پانی اچھی بولو اماں جی عائشہ اپنی گود اندر میرے نبی پاک نو سلا رہیاں نے پیار کر رہیاں نے حضرت ابو بکر صدیق آئے آ کے عائشہ نال غصہ کر دینے میرے نبی پاک دی آنکھ مبارک کھول گئی فرمایا ابو بکر عائشہ نو کچھ نہیں کہنا عائشہ نو کچھ نہیں کہنا ابو بکر اپنے الفاظ سے نرمی لے کے عائشہ نو کچھ نہیں کہنا اللہ دے نبی انہیں کی کام پھڑے ہے ہار گم ہو گئے نماز دا ٹائم جا رہے ہے تے تھے پانی بھی کوئی نہیں فرمایا ابو بکر عائشہ دی وجہ تو پریشانی آئیے اللہ عائشہ دی وجہ تو آسانی بھی پیدا فرما دے گا کہو سبحان اللہ اللہ نے کی آسانی پیدا فرمائی اللہ کریم نے نبی پاک دے سینے تے قرآن نازل فرمایا سونیا پانی نہیں لبدا نہ لبے عائشہ نو کچھ نہیں کہنا تیمم کرو نماز پڑھو اللہ پوری نماز دا ثواب عطا فرما دے گا دوجا سفر اماں جی عائشہ دا ہار گم ہو گیا اماں جی پیچھے رہ گئیاں حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ جنہ دی ڈیوٹی ہے قافلے دے پیچھے رہن والا سامان یا قافلے دے پیچھے رہن والے افراد قافلے دے نال ملانے نے فجر دی نماز تو بعد دا ٹائم ہے سورج دیاں کرنا اماں جی عائشہ دے چہرے تے پیاں حضرت صفوان آئے آ کے ویکھیا اماں جی پیچھے رہ گئیاں نے آندے نے انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر اللہ حمد اظہار کیتا اماں جی نے جلدی نال اپنا چہرہ مبارک ٹک لیا اللہ حضرت صفوان نے اپنی سواری نو نیچے بٹھایا اماں جی سواری تے بیٹھ گئیاں حضرت صفوان نے لگام پکڑیے قافلے نال مل گئے منافقین نو موقع مل گیا نبی پاک نو تنگ کرن دا میرے نبی نو اذیت پہنچان دا میرے نبی نو ٹینشن دین دا میرے نبی نو تکلیف پہنچان دا موقع مل گیا اللہ منافقین نے مدینے دے اندر گال پھیلا دیتی ہے ہن اماں جی پاک نہیں رہیاں اماں جی پاک نہیں رہیاں معاذ اللہ اماں جی پاک نہیں رہیاں اللہ اکبر اللہ مدینے دے اندر آگ دی طرح ایک گال پھیل گئی ہے پر اماں جی عائشہ نو پتا کوئی نہیں اماں جی فرما دیاں نے مسلمانوں
میں مستہ دے نال ایک دن قضائے حاجت تے جا رہی ہاں مستہ دا اللہ پیر نو ٹھڈایا مستہ بول کے آندی ہے جاوے مستہ تیرا بیڑا گرک ہوئے بد دعاواں اپنے پتر نو اماں جی عائشہ فرما دیاں نے نہیں مستہ اپنے جوان پتر نو بد دعاواں کیوں دینی ہے مستہ کہندی ہے نہیں عائشہ بڑی پولی پالی ہے تینوں پتا کوئی نہیں تیرے بارے مدینے چکے جدیاں خبراں پھیلیاں نے مستاوی نہ خبرانوں پھیلان دے ویچ شامالے حضرت ابو بکر دا سکا پتیجا ابو بکر دا سکا تو انہوں مسئلے دی گال دساں ابو بکر دا سکا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انہوں مہانہ راشن دین دینے جدو انہیں اما عائشہ دے تومت دے ویچ حصہ لیا حضرت ابو بکر فرمان دینے اللہ دی قسم آج تو بعد تیرا راشن بند اللہ نے قرآن نازل فرما دیتا اوہ ابو بکر سیلا رحمی نو قطع رحمی چ بدلنا اچھی بولو قطع رحمی چ بدلنا کڈی وڈی گالے اگر تو آڈی بیٹی تے کوئی تومت بھی لا دوے تسی ہوندے نال قطع تلقی کر سکدے اسی کی کرنے ہیں منگنی ٹوٹ جاوے نا منگنی آئے دے پتر دی چاچے دے پتر آلو یہ منگنی حافظ جی منگنی ٹوٹ گئی ہے اے بڑے پرانو کہیں دے ہو جے تو چھوٹے نو ملیا تے میرے واسطے مر گیا ہے بھی چنگا پڑھا بابی پہلی صاف چن نماز پڑھنے والا اذانہ دین والا ممبر رسول تے چڑھ کے خطبہ تے آندہ ہے منگنی توڑی انہوں نے جڑا انہوں نے ملے گا سانو نہیں ملے گا اتھی اللہ آندہ ہے تی تے تومت بھی لاوے تے قطع تلقی جائز اللہ سانو قطع تلقی دی لعنت تو محفوظ فرما اللہ اکبر اللہ ماجی عائشہ فرما دیاں نے جدو میں مستہ دے موندروں گال سنیے میں قضائے حاجت بھول گئیاں میں گھر واپس آئیاں میں نبی پاک نال گلاں کرنیاں آپ مینوں گلاں دا جواب دیندے نے پر وہ پیار نہیں جڑا پہلے پیار ہے توجہ بات مختصر کراں اماں جی فرما دیاں نے سونیاں اگر مینوں اجازت دے وہ میں اپنے باپ دے گھر چلی جاواں اللہ دے نبی فرما نے ٹھیک ہے عائشہ اماں جی فرما دیاں نے جدو نبی نے آکھیا نا ٹھیک ہے اپنے باپ دے گھر چلی جا میرے پیراں تھلوں زمین ہی نکل گئی میرا نبی تے میرے تو بغیر ایک لمحہ نہیں گزارا کردہ آج میں نو کہہ رہی ہے عائشہ تو اپنے باپ دے گھر چلی جا آپ فرما دیاں نے میں رون دی اپنے باپ دے گھر رہیاں اماں جی فرما دیاں نے لوگو 40 دن گزر گئے نے کنے دن اچھی بولے ہو کنے دن میں روٹی نہیں کھاتی میں اپنے باپ دا ترلا مارنی آئے ابو اللہ دے نبی نو آنکھوں میں پاکاں ابو بکر کہندہ ہے نا تھی یہ میری جرت نہیں کہ میں آمینہ دے لال دے سامنے کھلو کی گل کراں امی تسی جاؤ فرمایا نا تھی یہ میں نہیں جانا 40 دن امی عائشہ نے کچھ نہیں کھاتا ہڈیاں دا ٹانچہ بن گئی ہے اور نبی نو عالم الغیب کہنے والو کڈا وڈا بہتان ہے میرے نبی تے کڈا وڈا الزام ہے کہ نبی سارا کچھ جاندہ سی تے جان بوجھ کے عائشہ نو تنگ کیتے علم غیب دا معنی تھے یہ نا کہ نبی پاک نو پتا سی کہ عائشہ پاکے تے آپ نے جان بوجھ کے عائشہ نو تنگ کیتا ہے اچھی بولو نہیں غیب جانن والا کون ہے اچھی بولو کون ہے ہائے اماں جی رو رہیاں نے
अम्मा जी रो रही ने ते रो रो के रब्बे कायनात दे सामने अल्लाहु अकबर अल्लाह अर्ज़ा कर रही ने लगी तो हुम्मत जो मरियम पे तो बच्चे ने अल्लाहु अकबर अल्लाह लगी तो हुम्मत जो मरियम पे दी बच्चे ने गवाही है दी बच्चे ने गवाही है मेरे बारे मेरे अल्लाह तेरी क्यों चुप खुदाई है तेरी क्यों चुप खुदाई है वो मरियम थी तू ऐसा है तेरा ऊंचा मुकाम ऐसा तेरा ऊंचा मुकाम ऐसा तेरा बाबा सिद्दीक़ अकबर तेरा बाबा सिद्दीक़ अकबर शोहर खैरुल इनाम ऐशा शोहर खैरुल इनाम ऐशा तो कितनी शान वाली है तेरी शान में कुरान आया पुत्र सजा झुक गए सुभान अल्लाह तो कितनी शान वाली है तेरी शान में कुरान आया तेरी शान में कुरान आया हाय मैं कुर्बान जावा हजरत उमर मेरे नबी पाक को आए आके आंदे ने सोनिया मैं ऐशा दे बारे गल करनी है मेरे नबी फरमांदे ने हाँ उमर गल कर मेरे सीने च ठंड पा सोनिया ऐशा नाल निकाह दा हुक्म देण वाला कौन है सारे बोलो जिन्हों अल्लाह ने जुबान दी है कौन है सज्जा चौके गैरत ना बोलो कौन है अल्लाह सोनिया अल्लाह पाके फरमाया हाँ पाके सोनिया तुसी पाक हो फरमाया हाँ पाक हाँ फरमाया सोनिया अल्लाह भी पाक तुसी भी पाक तुहाडा बिस्तर भी पाक तुहाडे बिस्तर ते अल्लाह कोई नापाक औरत पसंद कर सकदा हाजा बुहतानुन अजीम हाय ये ऐशा पाक दामन है सुनो मेरे नबी सरवर सुनो मेरे नबी सरवर तेरी ऐशा पे मदनी झूठा बोहतान आया है झूठा बोहतान आया है ते हजरत उमर मेरे नबी नू कहंदे ने उमर कहते मेरे मदनी तुम ऐशा को बुला लाओ तुम ऐशा को बुला लाओ अभी तुम देर मत करना उसे जल्दी मना लाओ उसे जल्दी मना लाओ बड़ी रोई मुसल्ले पे ना कुछ पिया ना कुछ खाया ना कुछ पिया ना कुछ खाया अल्लाह फरमांदे नहीं ऐशा रो रो के हड्डियां दा ढांचा बन गई है मैं अल्लाह तेरे रोण दा मुल पा देंगा कहो सुभान अल्लाह नहीं बोले जिन्हां दी मां उची कहो सुभान अल्लाह अल्लाहु अकबर अल्लाह तेरे रोने का ऐशा मैं ऐसा मूल डालूंगा मैं ऐसा मूल डालूंगा क़यामत तक तेरे हुजरे में मदनी को सुला लूंगा हाँ मदनी को सुला लूंगा तेरे हुजरे तेरे हुजरे में मदफन है तेरे हुजरे
میں مدفن ہے پورے عالم کا سرمایہ ما بین بیتی و منبری نیشا 40 دن رو کے ہڈیاں دا ٹانچہ بن گئی ہیں میں رب تیرے حجرے نو جنت دا ٹکڑا بنا دے اللہ قرآن آیا قرآن اللہ دے نبی حضرت عمر کو اٹھے اماں جی عائشہ دے کار آئے اماں جی عائشہ نو آکے آندے نہیں عائشہ انسان خطا دا پتل ہے جڑے آندے ہو نا نبی غیب جاندہ سی اللہ دے نبی جان بوجھ کے عائشہ نو تنگ کر رہے نے معاذ اللہ عائشہ انسان خطا دا پتل ہے اگر کوئی غلطی ہوئی تے معافی مانگ اماں جی رو کے آندیاں نے سونیاں میریاں تے ہون اللہ اگے نے کندے اگے نے اوہ اللہ علیہ بولو کندے اگے نے جڑے ارداں اللہ نو سنا دے اچھی بولو کندے اگے نے آمینہ دے لال تے وحی دی کفیت تاری قرآن آیا قرآن وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ اللہ جتھے وکیلے صحابہ ستے نے انہاں دی قبر نو جنت دا ٹکڑا بنا دے اللہ فرماندے نے سونیا اے تیری بیگم تے بہتان لگ گئے ہاذا بہتان عظیم بڑا بڑا بہتان ہے نبی پاک علیہ السلام دی ساس مبارک اماں جی عائشہ دی بیوی اماں جی عائشہ دی امی جان فرماندیاں نے چالنی تھی یہ اللہ دے نبی دا شکر ادا کر تے اماں جی فرماندیاں نے اماں میں شکر و صلاح دا ادا کرنے جنہیں میری شان اندر قرآن نازل فرمائے وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ اللہ کو دعائے جو بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرما دوران گفتگو کو غلطی ہوگی تے اللہ معاف کر دے